أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. علمی قابلیت کی ضرورت ہی نہیں کسی نے، مگر احمد صاحب نلی فخر نلی حاجی آڈا خان صاحب سکھنے کا سیوانگو خیرات نو لوندیاں وطیاں کسے سائل دے سکھنے کا سیوانگو خیرات نو لوندیاں وطیاں سدھی سامی نا دی ٹھوکر کھا کے ترم ترم چوندیاں ودیاں سوہار ساون وچ پپڑیاں دے باند تروڑ کے روندیاں ودیاں اختر دے بودھا مولا نکھیاں بے ملیاں ہوندیاں بیمار دیاں تکلیفاں تنگیاں تن ساول دسیاں کہہ نہیں بھائی تیرے شہر اچ آمن نہیں ہویا کہیں ویم گمان اچ پہ نہیں میری مجبوری لاچاری نو من پاک کے مننا تے نہیں یہ ناممکن رب ڈاڈے اختر صد ڈھول تے اپنا وہ بھی ڈنگ ہم جو میرے منہ نکلے ہاں مائی نو اتبارا بننا انچارج تھانا نوشہرہ سلطان جو دے بندے سلطان ٹبر دے بندے انہوں نے خدمت چار سے جی وہ بھی ڈنگ ہم جو میرے منہ نکلے ہاں مائی نو اتبارا بننا ویتھے نال اداسی مکھڑے تے رنگین خمارا بننا اختر ادرانیاں اکھیاں وچ اسے وقت خمارا بننا تے میں حسڑ کے شامی پارل تکنا دھمی اس اروارا اگلا باندھنا دادے تاں دور ہن موت ای جے عزیزم بشیر سائن کھوڑے دے نام وار شاعر جی دے رو دادے تاں دور ہن موت ای جے ہفتہ لاچارا ونجنا کسے منگل بدھ جمعرات جمعے کدے چھڑ چھڑوارا تے میرے باختم جے من توڑ ملن میرے تھے سرکارا ونجنا اختر سوار دی میں تھوڑی میرے مائی اتوارا تے ڈھلے جو من قیمتی ہستیاں دا چکرانچ وکارا ونجنا الحاج ملک آڈا خان سے ملک ماسٹر تامن سے فخر نلی ڈھلے جو من قیمتی ہستیاں دا چکرانچ وکارا ونجنا تے متھا ہرے تا یوسف ثانیہ وی مل وکن بازار کہ دو پیر دے غرزواں تھا پونا دی گر بے زارا ونجنا شامی اختر پرا وگا سٹنا اوے ڈہائیں تے بھارا مہربانی غزل دے چند شیر عرض کروں گا اجازت ہوئے جدائی دے وچ کوئی صبر کر دکھائے جگر تے کوئی اتنا جبر کر دکھائے لگے سٹ ہجر دی تے ہانجی نہ آوے ایڈا جگرہ کوئی بشر کر دکھائے جڑا آکھے سوکھا چنا پار کرنا تو کچھے گھڑے تے سفر کر دکھائے تے ویلے پیدل پیرو ننگا تھا لچ پینڈا کوئی تنہا نڈر کر دکھائے وطن دیئے شاہاں دا آدی شہزادہ کدیں اوپری تھاں گزر کر دکھائے تے میں بالکل غریبی جکیتی نوابی اجے ہی عمر کوئی بسر کر دکھائے جناب حافظہ مدسن صاحب پاک کوڑا ککھاں کان ہر کہیں دی تیلی تیارے کوئی بجلیاں نال شر کر دکھائے اسامہ تے صدام میں جناب کرنل عزت معاب دی اجازت نال شعر عرض کرے سا
اسامہ تے صدام یاسر مشرف جڑاں جیڑا کشمیر سر کر دکھائے ویلے نو اجے ہے مجاہد دی لوڑے ادھی رات اختر سہر کر دکھائے باندھا سے سہیں کے وان دے قسمت رنگ بدلے تھیا اور تے سوچا میں کہ مقصوم دا رلیا ڈھے پیا ہم او دے پیار دے تخت تو چین کے تے وات ہجر ستائیاں اکھیاں ڈکھیاں راج قدنی ویکھیا سین کے تے نہیں اختر سکدیاں گلیاں وچ ماری ڈھول بھوالی بھین تے میرے نال جناب دی آندے معزز حاضرین میرے نال جناب دی آندے افسوس نیت بدلی گئی او کا ہجر دے حملیاں وچ تنہا میری جان نہیں الی گئی حاجی محمد یاد بٹی صاحب ہکا ایا مظلوم دے حق دے وچ تھی صاحب بے عدلی گئی بھائی ادو کیڑا آ لئی اختر دی جدہ ہر حسرت زغلی گئی مہربانی سے کتے پہ وس دیو کڑ بس راندیو کتے پہ وس دیو کڑ بس راندیو ہن تے حیاتی مانو کدے کدے راندیو کتے پہ وس دیو کیڑے پاس راندھیو کتے پہ وس دیو کیڑے پاس راندھیو ہن تے حیاتی مانو کدے کدے راندھیو کتے پہ وس دیو گنج ڈالی زلفاں وندر والانو او کم چھنڈ کے دے او کم سلجھان دے او کتے پہ وس دے او چشمہ نشیلیاں پلکن کلیاں جت ول ویخ دے او تھا مری جان دے او کتے پہ وس دے او باوڑی صورتاں ہڈیاں کنڈیتیاں ساڈی سنج کر کے کینو پہ وسان دیو کتے پہ وس دیو بہو تھوڑے بچ لے دے بندے مارے گیا لال اپو کسیاں دے زور یزمان دیو کتے پہ وس دیو اس ویلے خطر دکھ ڈل ویندائے ان من ہس کے جد جاتی باندھے مہمان خصوصی اور میرے تمام استاد بھائی جناب حاجی محمد یاد بٹی صاحب میرے غلام فرید ٹوانا صاحب اور میرے محترم بزرگ شاعر اختر حسین اختر صاحب جناب مارک محمد دار صاحب اور باقی سون دے زیرو انسانہ امید علی امید کی طرف السلام علیکم عرض خوشامد برطرف وادی سون ادب تو بڑے احسان کیتے جتھو چند اگردا اور جتھو لاندا اتھو تک وادی سون دے شعراء دا نام ہے انہوں نے سامنے میری قدامت بہت چھوٹی ہے اور تجربہ بھی گھٹ رہندا ہر کام کرن نال ہوندا بارکیف میں اس ملک تی رہ کے جو کچھ میں ہاں انہوں دی زبان وچ لکھا میرے تو پہلے بہت ڈاڈا بندہ سنا گیا تو اندازے کر گیا حسد نہیں دعا دے دعا وے میرا 22 سال کا خوبصورت دوست ہے اور میں یہ دعوت نہ کردا کہ اس تو اچھا میں لکھتا ہوں بلکہ سارے تو گھٹ لکھتا ہوں مگر چند گلاں عزت مآب بابا راز سنگھ مرحوم دی قبر دا صدقہ تو ہم سنائے سن دعائیہ کہتا ہے حق
علامن والیاں دی تھی منجم سچلی سنجاب حق علامن والیاں دی تھی منجم سچلی سنجاب میری فطرت تے خدایا اے جا احسان کر حق علامن والیاں دی تھی منجم سچلی سنجاب میری فطرت تے خدایا اے جا احسان کر اور ڈھل بنجے ہی رنگ دے وچ امید تی عمراں تمام پنج تن دے در مقدس دا عطا عرفان کر سوچاں دا خاص عنوان ہمیں آبجیکٹو شاعری سنا گئے میں کرنل صاحب آبجیکٹو شاعری سنا رہے ہیں سوچاں دا خاص عنوان ہمیں ہر اہل دل دی جان ہمیں ہکا کہیں دے پیار دے قابل نہ اونجتا قابل انسان ہمیں صدران دی ڈٹھی ہوئی قد ہمیں ہجران دا اوجھڑ پد ہمیں بے نام قسم دیا سوچاں وچ گالی بیٹھا عمر دا اد ہمیں ستے زخم جگامن آ گئی ہیں ستے زخم جگامن آ گئی ہیں ساڑے درد بدھامن آ گئی ہیں اے رات ہجر دی آج بدسن ارمان لوامن آ گئی ہیں مہربانی کھا گئے اے افکار نہ ملیا کھا گئے اے افکار نہ ملیا منگیا بھی ہک بار نہ ملیا ہر شے ظرف مطابق مل گئی پر ہک سچلا پیار نہ ملیا تھوڑی حسنات کی امیزش سن کے دکھ مجبور تے دل دا سن کے دکھ مجبور تے دل دا لڑ دے درد دی ہک ہنج پئیے او میں پوچھا تا ٹال کے آ گئے اکھی وچ کوئی شے بن پئی سن کے دکھ مجبور تے دل دا لڑ دے درد دی ہک ہنج پئیے او میں پوچھا تا ٹال کے آ گئے بس اکھی وچ کوئی شے بن پئیے حضور آپو ہر ممکن بس لا کے تے پے جوڑ سنگت دے جوڑے ہند پر ان جدن دی نیت بٹائی ہے چا اصل جیندے موئے کر چھوڑے ہیں دو چار بند سنینا جی جی بد نصیبی انہیر کر سکتے ہاں پرانا کہتا ہے بد نصیبی انہیر کر سکتے سوچ صدراں نزیر کر سکتے کہوے مشکل تو دل نہیں گھبراندہ ان مقدران دلیر کر سکتے حضور میرا کرنل صاحب نال وعدہ سبجیکٹو شاعری عرض پرسوز تخیل دی دنیا دی با اثر جئی آوازاں پرسوز تخیل دی دنیا دی با اثر جئی آوازاں ڈنگ تنگ حالات اچ کٹنے دا مخصوص جہا اندازاں کل ذرا جئی ذہن تلا نہ سکتا ایڈا میں احساس نوازاں امید حسیت رولایاں کیتے تسکین حسوس دسازاں ٹوٹا ہویا دل ہاں زخمی جا روح ہاں فکراں دا تاج محل ہاں ہتھوں ہجر سمون دے جھولیاں دے گیا سر سکھ وان جنگل ہاں حالات دے تلخ رویے توں گیا وقت تو پہلے ڈھل ہاں احساس دی مرض امید مکا گئی گیا اندروں اندروں کل ہاں حضور ماضی حال مستقبل زمانے دیا ترے قسمہ تقدیر تو اجازت لے کے سنینا اس سے رنگ وچ بکیا دکھیاں دی اندازن عمر کٹی بننی اس سے رنگ وچ بکیا دکھیاں دی اندازن عمر کٹی بننی کبھی صدق دے تاج محل ڈھے پمنے کبھی ہر ہک آس تجھی بننی کبھی نفرت پیار اچ ڈھل بننا کبھی پیار تو نفرت تھی بننی کبھی نفرت پیار اچ ڈھل بننا کبھی پیار تو نفرت تھی بننی کبھی اپنا آپ امید کو لیندے خود اپنی سوچ کھڑی گئی مہربانی حضور میرے
اس رنگ وچ بکیا دکھیاں دی اندازن عمر کٹی وننی کدی صدق تے تاج محل ڈھے گھمنے کدی ہر ایک آس پوجی بننی کدی نفرت پیار وچ ڈھل بننا کدی پیار تو نفرت تھی بننی کدی اپنا آپ امید گلیندے خود اپنی سوچ کھڑی بننی لفظ جرت کی ترجمانی ہے بڑی جرت کا کم ہے کسے تلخ ماحول وچ ہس رس کے وقت نبھاون بڑی جرت کا کم ہے کسے تلخ ماحول وچ ہس رس کے وقت نبھاون توڑے دل جی شے تکلیف وچ ہو گئے نہ روبن نہ گھبراون کہے وقت اظہار دی جرت نہ پمنی تے نہ پیار نو پیار چتاون کہے وقت اظہار دی جرت نہ پمنی تے نہ پیار نو پیار چتاون او کسے تباہ دین خلاف بشرتے چازین امید ٹکاون اچھا جویں چیت بہار تو پت جڑ دونیں وابستہ نال شجر دے انجے دائمی طور تے خوشیاں غمیاں ہن راندیاں نال بشر دے کدی امن دی مستی وچ گم ہستی کدی جگر نو سیک ہجر دے ہر دکھ نو سمجھ امید پر آنا ڈنگ دکھیے نال صبر دے محترم حجاز صاحب ایک چکر فاندا کہ میں سٹیج چھوڑے نا جی زمانے دے نزدیک ترین گلاں تساں کرے سو میں امید باندے دل سکدیاں بالآخر ہویا سکھ تو انج بد زانے در پائی دل سکدیاں بالآخر ہویا سکھ تو انج بد زانے کدی موج بھی آئی نہیں سجنا دی لگے کئی بریاں کئی چانے تے رد عمل ان سب مجبوریاں دے کہ اے کوئی اوپرا فانے رد عمل ان سب مجبوریاں دے کہ اے کوئی اوپرا فانے انجے کوڑ تے بھرم امید بنا کے اڈھرامنا سچلا پانے آخری بار سٹیج چھڑے ساں لفظ سنا چلو اس کو بات مقصوم تے ذہن دی تھی نہیں آئی اکا آپس وچ صلح رحمی مقصوم تے ذہن دی تھی نہیں آئی اکا آپس وچ صلح رحمی اس سے مرض دی دھوڑ وچ تھی گیا ہے دل پکا پکا اندروں بہمی ہر وقت مزاج دے وچرانی فکرات دی گہما گہمی تائیں کان طبیعت امید ہمیشہ روے بجی بجی سہمی سہمی درد بھائی دا حکم ہے کل سنگت دی لسٹ چو مٹدا ویندا ہک نا جیا نظری آئم کل سنگت دی لسٹ چو مٹدا ویندا ہک نا جیا نظری آئم جتوں تائیں بس سوچ دا واسطہ ہا بہواں پاسے ذہن بھوائم تے چھٹی حص وچ روپ سزا دے ڈھال کے جدا نام امید سنائم تا احساس دی اگ دیاں شولیاں تو مسے اپنا آپ بچائے اجازت چاہوں